کردا میں بھی مدینے جاواں میرا جی کردا دل دا حال سناواں میرا جی کردا میں سنیا ہے وچ قبر سرکار آون گے آ کے اپنا وضوحا مکھڑا وکھاون گے میں سنیا ہے وچ قبر سرکار آون گے آ کے اپنا وضوحا مکھڑا وکھاون گے میں چھیتی مر جاواں میرا جی کردا میں چھیتی مر جاواں میرا جی کردا دل دا حال سناواں میرا جی کردا میں بھی مدینے جاواں میرا جدا جدا کردا آکھے میں بھی مدینے جاواں میرا جی کردا میں بھی مدینے جاواں میرا جی کردا دل دا حال سناواں میرا غلام جدو بھی نیت کر دے مدینہ طیبہ دی کر دے ماشاءاللہ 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 میاں صاحب نے تو آڑی ایتھویں ٹکٹ مدینے دیئے اچھا جب بولو سبحان اللہ غلام نیتی مدینے دی کر دے تو اللہ کریم نے فرمایا سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین ارشاد فرمایا میں ساری کائنات دا پروردگار میں ساری کائنات دا رب زمینہ دا پروردگار آسمانہ دا پروردگار اللہ فرماتا جتنے پرندے آسمانہ دے سارے دا رب میں جو کچھ دنیا تے زمین دے اندر پیا پھر دا سارے دا پروردگار میں عرض کی دیا لیا آسمانہ دا پروردگار زمینہ دا پروردگار رب کائنات دی ہر چیز دا مالک بھی آپے یا اللہ یا آدم دا بھی رب ابراہیم دا بھی رب موسیٰ علیہ السلام دا رب عیسیٰ علیہ السلام دا رب یا اللہ اے نہیں آکھیا منو یا آدم دے رب دی قسم اے نہیں آکھیا منو موسیٰ دے رب دی قسم اے نہیں آکھیا منو عیسیٰ دے رب دی قسم اے نہیں آکھیا ساری کائنات دے رب دی قسم جدو قسم دی باری آئی فرمایا فلا و ربک منو محمد دے رب دی قسم عرض کی دیا اللہ ساری کائنات دا رب دے پروردگار ساری کائنات دا رب ہو گے کہنا منو محمد دے رب دی قسم یا اللہ وجہ کی اللہ فرمایا دنیا والے میں آدم دا بھی رب موسیٰ تے عیسیٰ دا بھی رب 1,24,000 کموں بیش نبیاں دا پروردگار میں زمینہ دا بھی رب آسمان دا بھی رب عرض کی تھی یا اللہ ساری کائنات دا پروردگار دے رب العالمین پر کہنا منو محمد دے رب دی قسم وجہ کی اللہ فرمایا دنیا والے رب تے میں ساری کائنات دا عالمین دا رب ہو کے اینا ناد نہیں آیا جنا یار دا رب ہو کے ناد آیا مرحبا ساری کائنات دا رب عالمین دا پروردگار لیکن جدو قسم دی باری یہی فرمایا فلا و ربک منو محمد دے رب دی قسم یا اللہ ساری کائنات دا رب ہو کے کہنا منو محمد دے رب دی قسم اللہ فرمایا رب تے میں سارے دائیاں پر سارے عالمین دا رب ہو کے اینا ناز نہیں آیا جنہ منو یار محمد دا رب ہو کے ناز آیا ہے رب نو یار نہ پیار کتنا ہے فرمایا جنہ یار دا رب ہو کے ناز آیا اسے بات سنی نارا مار دے رتبہ کرا بیان کی اس پہ
دا رتبہ کرا بیان کی اس پہ مثال دا رتبہ کرا بیان کی اس پہ مثال دا سامی نہیں کوئی آمینہ مائی دے لال دا سامی نہیں کوئی آمینہ مائی دے لال دا فرمایا فلا و ربک منو محمد رب دی قسم ادو تک کوئی بندہ ایمان والا ہو نہیں سکتا جدو تک زندگی دے ہر معاملے چ مدینے والے نو اپنا حاکم بولو بولو اپنا حاکم نہ مننے ہوں توجہ فرماؤ بھی بات شروع میاں مستنصر صاحب عمرہ شریف تے گئے تے جے کسے پوچھیا میاں صاحب عمرے تے چلے ہو کین بلایا ہے اینا اے نہیں آکھیا میں نے اوتھوں دے وزیر بلایا ہے اوتھوں دے مشیر بلایا ہے یا میں اپنی طاقت نہ چلے ہاں میں اپنی گواہی دینا ممبر رسول تے بیٹھ کے میں تے جدوں بھی پوچھے ہے نا اینا اے آکھیا مینوں مدینے والے بلایا ہے مینوں مدینے ہن میاں عامر صاحب چلے سارے بندے پوچھ لیا جے تے میاں صاحب کہن میں اپنی طاقت نہ چلے ہاں پھر گل نہیں جنہیں بھی پوچھنا ہے نا پوری فیملی لے کے عمرہ شریف تے چلے ہو ایڈا مہنگائی دا دور ہے گل کی ہے ان آکھنا یار میرا تے کمال نہیں جن دیتا ہے نا اس بلایا ہے ہن پتہ لگا مومن ہو یہ جڑا زندگی دے ہر معاملے چ مدینے والے نو اپنا حاکم مننے اپنا آقا مننے اپنا مالک مننے کیونکہ ساڈی جان دا مالک ہے مدینے والا ہن توجہ فرماؤ مدینہ طیبہ جانا جے تے پیسے دا کھیل ہوئے تے سارے کلگیاں والے رہنی مدینے مدینہ طیبہ جانا مال دولت دا کھیل نہیں اے مقدرہ دا کھیل ہے جدے وقت سولی ہو جان مدینہ طیبہ بندہ مال دولت نہ نہیں جاندہ بلکہ ادو جاندہ ہے جدو مدینے والا آپ بلاندہ ہے جدو مدینے والا آپ بلاندہ ہے ہم توجہ فرماؤ منگن والا بندے دا منہ ہوئے نا تے سرکار خالی نہیں موڑ دے نبی کریم مہربانی فرما دیں سرکار لجپالی فرما دیں ایک بڑا مشہور و معروف واقعہ جڑا میں بارہا مرتبہ سنایا تے بڑا فیمس ہو گیا اج اے موترے گرینڈ میریج حال دے اندر محفل پا کے اینا مینوں بلایا ہے ان جی محفلہ ہوندیاں نے تے بار فلیکس لگ دی ہے تے بعد محفلہ ایسی ہوندیاں نے جتھے عمرے دا ٹکٹ بھی رکھیا جاندا ہے میں دسن لگا مدینے والا کنج کنج بلاندا ہے محفل پئی ہووے تے وچ عمرے دا ٹکٹ بھی ہووے تے ایک غریب جہا بندہ پاٹے پرانے کپڑے پائے تے سائیکل تے جاوے پیا تے جدو انہیں رش ویکھیا نا تے اوتھے کھلو گیا تے کہنے لگا یار ایتھے کی ہونا کہ ایتھے محفل میلاد مصطفیٰ ہے تے کہنے لگا یار محفل پہ ہوندی ہے لوگ محفل پہ سن دینے او جگہ تے بڑا رش لگا ہے تے کسے دسن والے نے دسیا اوتھے ڈبہ پہ ہے ڈبے چ شناختی کارڈ دی فوٹو کاپی پہ پیندی ہے جدی فوٹو کاپی نکلے گی او مدینے دا مہمان بنے گا جدی فوٹو کاپی نکلی او مدینے دا مہمان بنے گا بندہ سی بڑا ماڑا ذات دا سی مسلی تے پاٹے پرانے کپڑے پائے تے سائیکل تے جاندہ سی پیا تے اندروں آواز آئی ہووے نا کہ تم ہی ٹکٹ پا دے پرچی پا دے مدینے والا تینوں قبول فرما لوے او جلدی نال گیا شناختی کارڈ دی کاپی کروائی لیا کے ڈبے چ پا لگا تے اندروں اکر بولی ہوش کری ذات دا مسلی تے پرچی مدینے دی عقل کر ایویں مدینے دی پرچی نہیں پائی دی جتو فوٹو کاپی جیب وچ پائی تے نیوی پا کے نہ پھر بہ گیا تے اندروں عشق بولیا کہنے لگا کی ہو گیا چلا تے نہیں ہو گیا جتھے پرچی پانی ہے اوتھے ذات نہیں ویکھی جاندی دلاں دی بات ویکھی جاندی ہے اوتھے ذات نہیں چل دی دلاں دی بات چل دی ہے پتہ لگا عشق اپنے فیصلے آپ کر دے اسے وقت یاری پنا سلطان کہندا ایمان سلامت ہر کوئی مانگے تے عشق سلامت کوئی ہو مگن ایمان تے شرماون عشقوں تے میرے دل نو غیرت ہوئی جس مقدل تے آیا اے عشق پچائے ایمان نو خبر نہ کوئی
روئی کونے دے بادی دے غلاموں دی تو شناختی کارڈ دی کاپی لے کے آ گیا عقل کہن لگی ذات دا مسلی ہے بڑا قریب ہے ایڈی قربت نال مدینے دے نہیں جایا جانا عشق کہن لگا پرچی پا دے جنوں یار قبول کرے انہوں کون روک سکتا جنوں یار قبول کرے انہوں کون روک سکتا کہ تو نے جا کے ڈبے دی اندر پرچی پا دیتی تے محفل ہوندی رہی جدو محفل دا اختتام ہویا اسٹیج تو اعلان ہویا لوگوں تیار ہو جاؤ خبردار ہو جاؤ سید زیادہ پرچی بار کڈن لگا ہے جدے نا دی پرچی نکلے گی او مدینے دا مہمان بنے گا کونے دے بالی دے غلاموں لوگ اڈیاں چک چک کے بے بیخ دینے کہ دی تو نیوی پا کے زارو قطار پیا روندا ہے کہ میرا وردان ہے دی تو بھی کہدا ہے انہیں نام پا مینا سیر چھٹا کی اے نام پوری سرسائی ہوں نام تولا اے نام ماشا تے ہن گل ردیاں تے آئی ہوں رتی ہوا تے بچ رتی کہ میں او بھی پوری نہیں ہوں بدن برابر وہ تو ہو سی ہوئے کہ جدو ملیا مدنی باغی ہوئے کونے دے بادی دے غلاموں ہر بندے دا خیال ہے آج میری پرچی نکلے گی میں مدینے دا مہمان بنا گا کہ تو نیوی پا کے زارو قطار روئی جا رہا سید زادے نے اجے کر کے ڈبے چو پرچی بار کٹی سید زادے نے اعلان کیتا اللہ دیتا ولد پیران دیتا مدینے دا مہمان بن گیا اللہ دیتا ولد پیران دیتا مدینے دا مہمان بن گیا سارے لوگ حیران کی دا نام پیا بولدا ہے ایک بندے نے پکڑ کے دت نو سینے لا لیا تے سینے لا کے بندہ کہندا روڑ والیا پتہ نہیں کیڑے درد نال روئے مدینے والے قبول کر لیا کہ تو کہہ لگا دس کی ہویا کہ بندہ کہہ لگا تیرا نام پیا بولدا مدینے دا مہمان بن گیا ہے کہ تو کہہ لگا اوتھے دے نام پیا بول دے اللہ دیتا ولد پیران دیتا میں دے تو مسلیاں میرا باپ پیرو مسلی ہے نوجوان سینے لا کے کہدا مارو اے دنیا داری دا بدار بندہ غریب ہوئے تے لوگ سیدھا نام بھی نہیں پکار دے اج پرچی اوتھے پائیا جتھے ذاتاں نہیں دیکھیاں جاندیاں دلاں دیاں باتاں ویکھیاں جاندیاں اج اوتھے پرچی پا کے روئے جتھے ذات نہیں ویکھی جاندی دلان دی بات ویکھی جاندی ہے دتو کہنے لگا میں تے دتو مسلی میرا باپ پیرو مسلی تے ایتھے نام پہ بول دے اللہ دیتا ولد پیران دیتا تے بندہ کہنے لگا تیرا ہی نام ہی اے دنیا داری دا بازار بندہ غریب ہوئے تو لوگ پٹھے نہ پکار دینی اج پرچی مدینے والے دی بارگاہ چپائی ہو اوتھے ذات نہیں چل دی اوتھے دلان دی بات چل دی ہے اسے واسطے میں تے کہنا نہ مکھڑا نہ مکھڑے دا تل ویخ دے نے نہ مکھڑا نہ مکھڑے
دا دل ویکھ دے نے مدینے والے جے ویکھن تے دل ویکھ دے سرکار دی بارگاہ جڑا قبول ہو جائے انہوں سرکار بلا لیں دن فلا و ربک فرمایا محمد دے رب دی قسم ہے ادو تک کوئی ایمان والا نہیں جدو تک زندگی دے ہر معاملے چ مدینے والے نو اپنا حاکم نہ مننے وہ بولو تے صحیح یہ تو انہوں ڈاڈا پتہ ہے میں گالی جتو شروع کرنا پاہمیں 4 گھنٹے بھی تقریر ہوئے رہنی ہوتے ہی ہے ادو تک کوئی ایمان والا نہیں جدو تک زندگی دے ہر معاملے چ مصطفیٰ نو حاکم نہ مننے تے جنہ مصطفیٰ نو حاکم منیا جنہ ہر گل مدینے والے تے چھڑ دیتے وہ ڈبے کدے نہیں جدو بھی لگے نے پار ہی لگے نے اور جدو بھی لگے نے پار ہی لگے نے عزیزان گرامی یہ قدر اے تے دتو دی آرزو سی نا کہ سونے بلا لیں آپ میں ہون عرض کرا جدو مدینے والا آپ مدینے چلے ہاں نبی پاک علیہ السلام نے مکے دی فران دی چوٹیاں تے کھلو کے نا نبوت دا اعلان فرمایا جدو تیرے تے میرے نبی نے نبوت دا اعلان کیتا تے سارے مکے دے کافر میرے نبی دی جان دے دشمن بن گئے نبی پاک علیہ السلام تے ظلم شروع کیتے سرکار نماز پڑھ دیں نبی پاک علیہ السلام تے آکے گندی اوجڑی پا جان دیں نبی پاک علیہ السلام دے گلے چ صافے پائے جان دیں کدے سرکار دے یار ابو بکر صدیق نو مار پہندی ہے کدے نبی دے یار عمر فاروق نو مار پہندی ہے جدو سرکار تے ظلم کیتے تے نبی پاک دے صحابہ تے ظلم کیتے نا تے کسے دا یار دکھی ہوئے تے یار کلو ویکھیا نہیں جاندہ تے جدو صحابہ نو مار پہندی سی میرے نبی صحابہ نو ویکھ کے رونا یا اللہ کدوں تک کافر میرے یاروں نو مار دے رہن گے اللہ کریم نے فرمایا کملی والے تیرے غلامہ نو کافر مار دے نا میں رب دا حکم آ گئی مکہ چھڑ اپنے غلامہ نو نال لے مدینے چلا جا غلامہ نو نال لے کے مدینے چلا جا نبی پاک علیہ السلام نے اللہ دی بارگاہ چند کی تھی یا اللہ میں مکے پیدا ہویا تے مکے دی گلیاں چ پل کے جوان ہویا ایتھے تیرا پیارا گھر خانہ کعبہ انہوں چھڑ کے جانتے میرا دل نہیں کردا منو کعبے نہ بڑا پیار ہے منو مکے نہ بڑا پیار ہے اللہ فرمائے کملی والے تسی ہجرت کر کے مدینے چلے جو مکہ تو ہانو پیارا لگ دے تے مدینہ منو پیارا لگ دے مکہ تینوں پیارا لگ دے تے مدینہ بولو بولو مدینہ جنوں پیارا لگ دا او بولے مدینہ رب دی پسند مدینہ طیبہ اللہ فرمایا کملی والے تسی غلامہ نو نال لے کے مدینے چلے جاؤ مکے نہ تینوں پیارے تے مدینے نہ مینوں پیارے تے ہن نبی پاک دے ہر غلام نو مدینے نہ پیارے حج تے عمرہ بے شک مکی ہوندا ہے پر غلام جنوں پاکستانوں پتہ لگے نا میں عمرے تے جانا جس بندے دا عمرے دا ٹکٹ نکل آوے یا عمرے دا آپ ٹکٹ لواوے جنوں بھی پوچھو یار کتے چلے ہیں آندہ میں مدینے چلے ہیں حالانکہ پہلو تو مکے جانا ہے طواف کعبہ کرنا ہے حج عمرہ ہوندہ ہی مکے ہوئے لیکن غلام جدو بھی نہ لوے گا مدینے دا لوے گا کیوں غلام مدینے دا نہ لیں دیں غلامہ نے قرآن پڑھے اللہ فرماتا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاؤُوا جے جانت ظلم کر لو نا میرے یار محمد دے بوے تے آجو وسیلہ یار دا پا کے معافی منگو گے میں رب راضی ہو جاؤں گا غلام تا مدینہ مدینہ کر دینے اسے بات سنی تے نعرے مار دے میں بھی مدینے جاوا میرا جدا جدا کر دے ہاتھ دا چندہ بنا کے آکھے میں بھی مدینے جاوا میرا جی کردہ میں بھی مدینے جاوا میرا جی کردہ دل دا حال سناوا میرا جی کردہ میں بھی مدینے جاوا میرا جی کردہ دل دا حال سناوا میرا جی کردہ میں سنے آئے بچ قبر سرکار آون گے آپ اپنا بدوہا مکھڑا وکھاون گے میں سنے آئے میں سنے آئے میں سنے آئے بچ قبر سرکار آون گے آپ اپنا بدوہا مکھڑا وکھاون گے میں چھیتی مر جاواں میرا جی کردہ میں چھیتی مر جاواں میرا جی کردہ دل دا حال سناواں میرا جی کردہ میں بھی مدینے جاواں میرا جدا جدا کردہ آکھے میں بھی مدینے جاواں میرا جی کردہ میں بھی مدینے جاواں میرا جی کردہ
کردا دل دا حال سناواں میرا غلام جدو بھی نیت کر دے مدینہ طیبہ دی کر دے ماشاءاللہ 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 میاں صاحب نے تو آڈی ایتھویں ٹکٹ مدینے دی اچھا جے بولو سبحان اللہ غلام